بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ساری عمر دی ایہو کمائی ساری عمر دی ایہو کمائی جگ چھڑ کے سارا اللہ نال لائیے ساری عمر دی ایہو کمائی ساری عمر دی میں کچھ بھی نہیں سا رحمان میرے تسی جان دے ہو کسی حال میرے میں کچھ بھی نہیں سا رحمان میرے تسی جان دے ہو کسی حال میرے تیری ذات میری بگڑی بنائیے تیری ذات میری بگڑی بنائیے ساری دنیا تسی جان دے ہو رحمان میرے تسی جان دے ہو کسی حال میرے تیری ذات میری بگڑی بنائی ہے تیری ذات میری بگڑی بنائی ساری عمر دی ایہو کمائی ساری عمر دی اسلام کافی قرآن کافی توحید کافی قرآن کافی سونے نبی دا فرمان کافی فرمان کافی تائیوں تے جندڑی اے دے نہ لائیے تائیوں تے جندڑی اے دے نہ لائیے ساری عمر دی ایہو کمائی ساری عمر دی الیاس جت لئی دنیا تو بازی مدنی نے جت لئی دنیا تو بازی ہووے جے رب سونا میرے ترازی ہووے جے مولا میرے ترازی کسے ہور شے دی نہ لوڑ کائیے کسے ہور شے دی نہ لوڑ کائیے ساری عمر دی
اے ہو کمائی ساری عمر دی جگ چھڑ کے سارا اللہ نال لائیے ساری عمر دی اے ہو کمائی ساری عمر دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات اللہ رب العالمین دی توفیق خاص نال پچھلا خطبہ جمعۃ المبارک نماز محمدی اور اہل حدیث دے حوالے نال قرآن و سنت دی روشنی اندر چند دلائل میں تواڈے سامنے رکھے سن کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی نماز کس انداز چونکہ آقا علیہ السلام نے فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز اس انداز نال پڑھنی ہے جس طرح مینوں پڑھدیاں ویکھیں تو قرآن و سنت دی روشنی اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی نماز جو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے بیان کی تھی میں تو آڑے سامنے عرض کی تھی وقت دی قلت دی وجہ کر کے بات مکمل نہ ہو سکی آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بھی میں اسے حوالے نال چند معروضات تو آڑے سامنے رکھاں گا تاکہ بات کھل کے ساڑے سامنے واضح ہو جائے اور نال نال آج دی گفتگو اندر اس بات دا بھی درس دیاں گا نماز نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق بھی پڑھنی ہے تے خشوع و خضوع نال بھی پڑھنی یعنی عاجزی نال اطمینان نال تسلی نال پڑھنی انج پڑھنی ہے جی میں ایک بادشاہ دی عدالت دے اندر فقیر کھڑا ہوندا جی میں جج دی عدالت دے اندر مجرم ہوندا کیونکہ نماز اندر اسی اللہ دی بارگاہ پیش ہونے ہیں تے اللہ دی بارگاہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت نو پڑھ کے ویکھو مسجد اندر نماز پڑھن واسطے آندے سن چہرہ سرخ ہو جاتا پریشانی دے عالم اندر گھبرائے ہوئے پوچھیا جاتا بھی اس انداز نال یہ معاملات کیوں پیش آندے تو صحابہ اکرام بیان کردے سن اسی اللہ دی عدالت دے اندر کھڑے ہاں تے اللہ دی عدالت دے اندر چوک کے کھڑا ہونا چاہیے اور اللہ دی عدالت اندر مولا تو ڈر کے کھڑا ہونا چاہیے نماز اندر خشوع و خضوع بھی بہت ضروری اور نبی پاک دی نماز ہے ہی اس طرح آؤ ذرا توجہ فرماؤ نماز پڑھنی ہے محبوب دے طریقے دے مطابق اور اس بات دا درس اللہ تعالیٰ سانو خود دے اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرما دینے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو نماز پڑھیا کرو زکوٰۃ ادا کریا کرو وَأَطِیعُوا الرَّسُولَ
اور میرے پیغمبر دی اطاعت کریا کرو، میرے رسول دی اطاعت کرو، میرے نبی دا کہنا منیا کرو، لعلکم ترحمون، تاکہ تواڈے تے رحم کیتا جائے، تاکہ تانوں اللہ تعالی اپنی رحمت دی لپیٹ اندر لے لین۔ فیصلہ بادی ایک بات تے غور کریا جے، توجہ کریا جے، اللہ دا قرآن میرے ہاتھ دے اندر ہے، اس پورے قرآن دا مطالعہ کر کے ویکھو اللہ رب العالمین نے جس مقام تے بھی اللہ اکبر میرے نبی دی اطاعت دی بات کی تھی، اللہ تعالی نے پہلے اپنی گل کی تھی۔ اللہ فرماتے نے اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی اطاعت کریا کرو۔ مگر اے جڑی آیت پورے قرآن اندر اس مقام تے اللہ تعالی نے اپنی اطاعت دی گل نہیں کی تھی، اللہ فرماتے نے وَأَطِيعُوا الرَّسُولَ، میرے رسول دی اطاعت کریا کرو، میرے پیغمبر دی اطاعت کریا کرو۔ اللہ اکبر، اگر تسی توجہ کرو نا تے میں ایک مسئلے دی ونڈ تواڈے سامنے رکھا، ایک بات تانوں سمجھان دی کوشش کراں، کیونکہ اللہ تعالی نے پہلے اعلان کیتا ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَآتُوا الزَّكَاةَ، اگے اللہ فرما رہے ہیں وَأَطِيعُوا الرَّسُولَ، اللہ فرماتے ہیں قائم کرو اور زکوٰۃ دیا کرو اور میرے پیغمبر دی اطاعت کریا کرو۔ اللہ اکبر، ایک کائنات دے ربا اللہ سونیا، اے جنہیں فیصلہ بادی آئے نے مسجد دے اندر، اللہ جی قرآن سارا ہی پڑھے ہے، قرآن پاک اندر تو جتھے بھی حکم دیتا ہے اپنی اطاعت دا حکم دیتا ہے اور نال سونے رسول دی اطاعت دا حکم دیتا ہے۔ اللہ جی اتھے انداز بدل دیتا ہے، کلے میرے پیغمبر دی اطاعت دی گل ہوئی ہے۔ اللہ اکبر، فیصلہ بادیو اگر سمجھو تے اللہ تعالی نے گل سمجھائی ہے۔ اور اللہ اکبر، اللہ فرماتے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ، او دنیا والیو نماز پڑھنی ہے میرے پیغمبر دی اطاعت کر دیا ہویا، زکوٰۃ دینی ہے میرے پیغمبر دی اطاعت کر دیا ہویا۔ انج سمجھاواں، نماز پڑھنی ہے میرے پیغمبر دے طریقے دے مطابق، زکوٰۃ دینی ہے میرے نبی دے طریقے دے مطابق، میرے پیغمبر دے ارشاد آپ نو سامنے رکھڑا ہے۔ اللہ اکبر، اور ایک مسئلے دی وضاحت لے لو، اللہ تعالیٰ نے تے اپنی اطاعت دی گل پتہ ہے کیوں نہیں کی تھی؟ کیونکہ نماز اللہ دے بندے پڑھ دے رہے، اللہ نماز نہیں پڑھ دے۔ زکوٰۃ اسی دینے ہاں، اللہ زکوٰۃ نہیں دے دے۔ اللہ اکبر، اللہ نے تاں میرے پیغمبر دی اطاعت دی گل کی دی۔ اللہ اکبر، کیونکہ میرے نبی نماز بھی پڑھ دے رہے اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم زکوٰۃ کے احکامات بھی بیان کر دے رہے۔ اللہ فرماتے نے وَأَطِيعُوا الرَّسُولَ، میرے پیغمبر دی اطاعت کرنی ہے، کیونکہ میرے نبی نے تنوں طریقہ سمجھایا نماز پڑھن دا، میرے نبی نے تنوں طریقہ سمجھایا زکوٰۃ دین دا۔ اللہ اکبر، اللہ نے اپنی اطاعت دی اس وجہ کر کے گل کوئی نہیں کی تھی کہ اللہ نماز نہیں پڑھ دے، اللہ رب العالمین زکوٰۃ نہیں دے دے۔ اللہ اکبر، اللہ نو انہاں چیزاں دی ضرورت کوئی نہیں، اللہ نے اپنے بندے نو پیدا کیتا ہے۔ اللہ اکبر، وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ فرماتے ہیں اسی جن اور انسانوں نو پیدا کیتا ہے اپنی عبادت واسطے، عبادت اسی کرنی ہے، اللہ نے عبادت نہیں کرنی، اللہ دی عبادت کی جانی ہے، کیونکہ اسی عبادت اللہ محبود ہے۔ اللہ اکبر، اللہ رب العالمین معبود ہے، اسی عبادت کرنی ہے، اسی ساجد ہاں، اللہ رب العالمین مسجود نے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا، پتہ لگ گیا سیت کریمہ تو نماز پڑھنی ہے میرے پیغمبر دی سنت دے مطابق، میرے نبی دے طریقے دے مطابق پڑھنی ہے۔ اللہ دے قرآن دے کو اور مقام سنو نظرہ 18واں پارے، اللہ رب العالمین فرماتے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ
رب العالمین فرماتے ہیں تحقیق مومن کامیاب ہو گئے، مومن فلاح پا گئے، مومنوں کو کامیابیاں مل گئیاں۔ اللہ اکبر۔ اگے اللہ رب العالمین نے مومنین دی کامیابی پان والیاں دی، کامرانی پان والیاں دی پہلی جڑی صفت بیان کی دیئے، اللہ تعالیٰ فرماتے ہیں الذین ہم فی صلاتہم خاشعون، وہ لوگ جڑے نمازاں پڑھتے ہیں خشوع و خضوع دے نال، اطمینان دے نال، اللہ تو ڈر کے نماز پڑھنے والے، میرے پیغمبر دی سنت دے مطابق، میرے نبی دے طریقے دے مطابق نماز پڑھنے والے۔ اللہ اکبر۔ سونیا نماز بھی میرے نبی دے طریقے دے مطابق پڑھنی ہے، اور نماز پڑھنی بھی اللہ واسطے وے، پڑھنی بھی خشوع و خضوع دے نال۔ اللہ اکبر۔ اللہ دی بارگاہ دے اندر جدوں آڑے ایو تصور رکھنا میں اللہ دی بارگاہ دے اندر اس ساری دنیا دے بادشاہاں دا بادشاہ ہے، اللہ سب تو بڑا شہنشاہ ہے۔ اللہ دی بارگاہ دے اندر آ گیا تے میں اللہ دی بارگاہ دے اندر حاضری دیندا پیا واں، عدالت لگی ہے کائنات دے رب دی تے اللہ دی بارگاہ دے اندر مجرم بن کے کھڑے ہونا ہے، سینہ تان کے چودھری بن کے کھڑے نہیں ہونا، اللہ دی بارگاہ دے اندر عاجزی نال کھڑے ہونا ہے۔ خشوع دا مطلب ہی عاجزی اختیار کرنا ہے، خشوع دا مطلب ہی ان عاجزی انکساری اختیار کرنا ہے۔ اللہ اکبر۔ حضرات توجہ کرنا، غور کر دے جانا، نماز اندر خشوع پیدا کر لو، ایویں عادت والی نماز نہ پڑھیا کرو، دکھلاوے والی نماز نہ پڑھیا کرو۔ اللہ اکبر۔ نماز پڑھیا کرو اللہ نو راضی کرنے واسطے پڑھیا کرو، نماز پڑھیا کرو اپنا فرض ادا کرنے واسطے پڑھیا کرو، نماز پڑھیا کرو اللہ تو ڈر کے نماز پڑھیا کرو۔ اللہ اکبر۔ کیویں آئے گا ساڈیاں نمازاں دے اندر خشوع کیویں پیدا ہوئے گا؟ اللہ اکبر۔ گلاں تے ڈھیر ساریاں نے مگر میں اپنے وقت دے اندر بات نو ختم کرنا چاہ رہا۔ اللہ اکبر۔ نماز پڑھنی ہے سونیا ویرا، نماز پڑھنی ہے خشوع و خضوع نال نماز پڑھنی ہے۔ سوال پیدا ہوندا ہے خشوع کیویں پیدا ہوئے گا نماز دے اندر؟ خشوع پیدا کرنا چاہنے ہاں پر کیویں پیدا ہوئے گا نماز دے اندر خشوع؟ آؤ ہن ذرا توجہ نال سماعت فرما لو۔ نماز دے اندر تسی خشوع پیدا کرنے چاہندے ہو نا تے سب تو بڑا فارمولا ہے کہ نماز دا ترجمہ یاد، سب تو بڑا فارمولا۔ اگر تسی چاہتے ہو نماز اندر اطمینان بھی ہوئے، سکون بھی ہوئے، توجہ بھی پوری ہوئے نماز اندر، تے نماز دا ترجمہ یاد کرو۔ اے بہت بڑی ساڈی بد نصیبی ہے، نمازاں پڑھنے ہاں پنجے ہی پڑھنے ہاں پر نماز دا ترجمہ ہی یاد کرو۔ اے پتہ ہی نہیں بھی نماز اندر میں کیا کی اللہ۔ قرآن دا ترجمہ پڑھنا تے بڑی دور دی گل ہے، سن نماز دا ترجمہ نہیں آتا۔ نماز دے بارے نہیں سانو علم ہے بھی اسی اللہ نو رکوع اندر کی آکھیا تے سجدے اندر کیڑی گل کی۔ نماز دا ترجمہ یاد کرو، نماز دا۔ اللہ اکبر۔ آئیو نا اللہ دے گھر دے اندر نبی پاک علیہ السلام دا فرمان بھی سنو ذرا ایمان تازہ ہو جائے۔ اللہ اکبر۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ فرما دے رہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ جناب توجہ دے نال خشوع و خضوع دے نال میرے پیغمبر دی سنت دے مطابق وضو بنا لیندا ہے، وضو کرن تے اطمینان نال محبت نال جناب پیارے انداز نال وضو بناندا ہے، پھر اچھے انداز نال نماز پڑھدا ہے، سونے انداز نال خشوع و خضوع دے نال میرے نبی دے طریقے دے مطابق نماز پڑھدا ہے، پھر جو نماز دے اندر پڑھدا ہے اونوں جاندا بھی ہے، جو نماز اندر پڑھدا ہے او دا اینو علم بھی ہے وے میں کی کہندا پیا واں۔ حضور فرماندے نماز تو فارغ ہوئے گا اللہ اینو گناہاں تو انج پاک کر دین گے جویں نو ماں نے ہنے ہی جنم دتا ہے، ہنے بندہ پیدا ہویا ہے۔ اللہ اکبر۔ نماز دی بڑی فضیلت ہے سونیا، نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، اللہ دے بندیا اللہ دے گھر والا آیا کر، اللہ دے گھراں نو آباد کریا کر۔ اللہ اکبر۔ مولانا بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، او چڑیاں تے کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گانڈ کھول دے، غفلت والی تیری گانڈ کھول دے، کھیس اتے لے کے تو منہ نہ چھپا،
اللہ اللہ کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا او تیرے لئی اللہ سونے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی اور سونی سونی ہورا تیری تک دیاں راہ ہون تے سبحان اللہ بڑھندی سی تو سونی سونی ہورا تیری تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا حضرات توجہ کرنا غور کر دے جانا اللہ دے گھر اندر آگے اگر اس انداز نل نماز پڑھیں گا سمجھ کے نماز پڑھیں گا اطمینان نل پڑھیں گا انج اللہ گناہاں تو پاک کر دین گے جویں تیری ماں نے تینوں ہونے جنم دیتا ہے اللہ اکبر سمجھو نماز نو اللہ دے گھر اندر آئے نماز واسطے میں بات بیان کی دیئے صفاں دا درست کرنا نماز دا حصہ ہے قدمہ نل قدم ملا لینا ٹخنے نل ٹخنے جوڑ لینا اللہ اکبر ہاتھ اٹھانے نے اپنے کندیاں دے برابر کام دی لو دے برابر اللہ اکبر سینے دے ہاتھ بال لے اللہ اکبر دا معنی کی اللہ سب سے بڑا ہے اللہ اکبر اللہ تو سب تو بڑا ہے تے میں سب تو بڑا ہاں اللہ میں مان لے اس بات نو اللہ جی تو سب تو بڑا ہے اللہ تیرے تو کوئی بڑا نہیں اللہ جی اللہ تو سب تو بڑا ہے کی مانا ہے اللہ جی میری دکان چھوٹی ہے تو ساریاں تو بڑا ہے اللہ میرا کاروبار کچھ نہیں تو ساریاں تو بڑا ہے ہن نماز دا ویلا ہوئے میں اپنے باپ دا آرڈر نہیں مننا اپنی ماں دا آرڈر نہیں مننا میں اپنے چودھری دا آرڈر نہیں مننا اپنے وزیر مشیر دا آرڈر نہیں مننا اللہ دا آرڈر مان کے آ گیا اللہ تیرا حکم مان کے تیرے گھر اندر آ گیا کیونکہ میرے ماپیاں دی اونی حیثیت نہیں جتنا تم بڑا ہے اللہ دنیا دے چودھریاں دی اونی قدر نہیں جتنا تم بڑا ہے اللہ اکبر کہہ کے نماز شروع کر دیتی ہے اللہ اکبر اگے میں تین دعاواں تانوں دسیاں سی اس دن جیڑی مرضی پڑھ لو اللہم باعد بینی و بین خطایا کما بعدت بین المشرق والمغرب اے دعا پڑھ لو پتہ ہے اللہ کی پیاندہ کائنات دے رب نو اللہ سونیا میرے تے میرے گناہاں دے درمیان انج دوریاں پا دے جویں کائنات دے ربا تو مشرق تے مغرب اندر دوریاں پائیاں ہویاں نے اللہ سونیا میرے گناہاں نو انج میرے تو دور کر دے کائنات دے ربا مینوں انج گناہاں تو پاک کر انج صاف کر جویں سفید کپڑا جڑا ہے اللہ اکبر تو کے پاک کر دیتا جاندا ہے اللہ جی اپنی رحمت دی بارش وسا کے میرے گناہاں نو اونجی تو دے کیتے اے وی دعا پڑھ لیا کرو اللہ اکبر حضرات محترم اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ وعصیلا میرے اللہ دیاں تعریفاں کریا کر میرے اللہ دیاں حمداں کریا کر میرے اللہ دی صفات بیان کریا کر اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ اللہ تو سب نالوں بڑا ہے تیریاں بہت زیادہ تعریفاں نے اللہ اکبر والحمدللہ کثیرہ تیریاں تعریفیں بہت زیادہ نے والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا اللہ تو پاک ہے اللہ اکبر اللہ دیاں تعریفاں سے انداز نال کریا کر کتے اے بھی پڑھ لیا کر سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک پتہ ہے نماز اندر تو اللہ نو کی آندا پہ سبحانک اللہم وبحمدک اللہ تو پاک ہے تعریفاں ساریاں ہی تیریاں نے حمداں ساریاں ہی تیریاں نے اللہ اکبر وتبارک اسمک تیرے نام بڑی برکت والے تیرے نام بڑی عظمت
والے تیریاں صفتاں بڑیاں پیاریاں نے وتعالی جدک تیری ذات بڑی بلند و بالا ذات ہے اللہ اکبر مولا تیری ذات بزرگی والی ذات ہے ولا الہ غیرک اللہ تیرے علاوہ کوئی معبود برحق نہیں اللہ تو ہی پوری دنیا دا خالق و مالک ہے اللہ تو ہی پوری دنیا دا رازق و داتا ہے اللہ اکبر اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر توجہ نال سماعت فرمانا اللہ اکبر تسی نماز اندر اللہ کو پناہ پہ طلب کر دے جے کہنا تے رب اپنی پناہ دے اندر لے لے اللہ سونیا تو سنن والا ہے تو جانن والا ہے اللہ سونیا تیرے علم اندر ساریاں باتاں نے اللہ شیطان دے شر کولوں مینوں بچا لے شیطان دے وسوسے کولوں مینوں بچا لے شیطان دیاں پھوکاں تو مینوں بچا لے اللہ کول دعاواں کرنیاں نے بسم اللہ الرحمن الرحیم اللہ سونیا تیرے نام تو آغاز کردا پیا وا تیرے نام تو تیری عبادت میں شروع کردا پیا وا اللہ تو بڑا مہربان ہے اللہ تو بڑا رحم کرنے والا ہے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عاجزی نال کھڑا ہو کے پڑھیا کر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین دعا کرنی ہے کہنا آپ دے رب کو نماز دے اندر اور اللہ دیاں حمدہ بیان کرنیاں نے الحمدللہ رب العالمین اللہ تمام طرح دیاں تعریفاں تیری ذات واسطے خاص نے اللہ اکبر اللہ تیریاں تعریفاں نے جو تیری شان دے لائق نے اللہ سارے جہانوں پالن والی تیری ذات ہے الرحمن الرحیم اللہ تو بڑا مہربان ہے اللہ تو بڑا رحم کرنے والا ہے مالک یوم الدین اللہ قیامت دے دن دا بھی مالک تو ہے اللہ جدوں کوئی شے نہیں سی ادوں بھی تو کلا مالک سی اج دنیا آباد ہے اج بھی تو کلا مالک ہے تے جدوں قیامت دا زلزلہ آ جائے گا ساری دنیا ختم ہو جائے گی زمین پھٹ جائے گی آسمان زمین تے آ ڈگے گا سورج تے چند تارے بے نور ہو جان گے اسی بھی تیری عدالت اندر آ جاواں گے اللہ جی اس دن دا مالک بھی تو ہوئے گا مولا اس دن دا اللہ اکبر تو ہی ہوئے گا بادشاہ اے بھی عقیدہ بناؤ اللہ اکبر نماز دے اندر اللہ دی بارگاہ دے اندر تسی ایک گلاں پہ کر دے جے ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد و ایاک نستعین فیصلہ بادیا نماز اندر تو اپنے مالک نال بڑا بڑا ایک وعدہ کردا پیا ہے نماز اندر تو اپنے مالک دے نال ایک بہت بڑا عہد کردا پیا ہے کس بات دا عہد ایاک نعبد و ایاک نستعین اللہ جی میں خاص تیری ہی عبادت کرنا اور اللہ خاص تیرے کو ہی مدد منگنا اللہ دیا بندیا نماز اندر اللہ نال وعدہ کر لینا ہے تے پھر غیراں دے نام دے نظر نیاز بھی دین لگ پینا ہے نماز اندر اللہ نال وعدہ کر لینا ہے پھر غیراں دے نام تے جانور بھی ذبح کرن لگ پینا ہے نماز اندر اللہ دی ذات نال وعدہ پیا کرنا ہے اے کہنا تے ربا میری ہر قسم دی عبادت تیرے واسطے پر جدوں بدل جانا ہے جو نماز تو جناب ختم کر کے گھر نو جانا ہے پھر کئی تو اپنے حاجت روا بنا لینا ہے پھر کئی تو اپنے مشکل کشا بنا لینا نہیں اللہ دیا بندیا اپنے وعدے تے پکا رہا کر وعدے تے پکا رہا کر ایاک نعبد و ایاک نستعین کہندے نے مولانا اگر جناب فلان حاجت روا بنیا اگر اون دے لڑ لگ گئے مشکلاں آسان ہو جان گیاں او دے لڑ لگ گئے ساڈیاں ٹینشن
ٹینشناں دور ہو جان گیاں او اللہ دے بندے نماز اندر تے آنا ایاک نعبد و ایاک نستعین اللہ عبادت بھی تیری کرنا وا تے مدد بھی تیرے کول ہی منگنا وا کیوں نہیں منگدا اللہ کول مدد اللہ دے بندیا تو کمی کیڑی ویکھی ہے مولا دی ذات اندر جو غیراں دے لڑ لگ گئے عقیدہ توحید والا اپنا لو اللہ اکبر انداز سونا بنا لو اللہ دے بندو آؤ عقیدہ توحید اپناؤ توجہ کرنا ذرا غور کر دے جانا مینوں دسو خیس بات دا مینوں جواب دیو او دسو سارے جگ نو بنان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے وکھو وکھ صورتاں سجان والا کونے دسو سارے جگ نو بنان والا جی اللہ ہی بنان والا پھر منگنا اللہ تو ہی چاہیے دا نا جی اللہ ہی ساری دنیا دا نظام چلان والا پھر مدد اللہ کو طلب کرنی چاہیے نا دسو سارے جگ نو بنان والا کونے اے وکو وک صورتا سجان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے لگی سی پیاس اسماعیل ننی جان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروا تے مائی پریشان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروا تے مائی پریشان سی پھر پیرا تھلو زم زم چلون والا کونے دسو سارے جگ نو بناون والا کونے اور مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے اور مریم نو بیٹا دے وے اور جگہ جگہ پہ حاجت روا بڑھا کے نہ پتر دے گا اللہ دا نبی ہے چٹے وال آگے نے چٹے وال اولاد منگ دے آیا اللہ مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے تے یارا ویر یوسف نو اتاؤن والا کونے دسو سارے جگ نو بناؤن والا کونے اور یوسف نو خو سٹڑ پائی پیا جاندائے یوسف نو خو سٹڑ پائی پیا جاندائے چلی گی بنائی رب دا نبی روئی جاندائے پتر دی جدائی رب دا نبی روئی جاندائے پھر کئیاں سال بعد دو میں ملون والا کونے دسو سارے جگ نو بناون والا کونے او مالک میرا سمیع بصیر میرا سچائے اللہ میرا سمیع بصیر میرا سچائے جاندہ او کلی لوگو جاندہ او سب نو سب دے عیب اللہ سچائے جانداؤ سب دے عیب اللہ سچائے پھر پردے ساڑیاں عیبائیں اتے پون والا کونے دسو سارے جگ نو بناون والا کونے بھئی دسو سارے جگ نو بناون والا کونے وکھو وک صورتا سجاؤن والا کونے دسو سارے جگ نو بناون والا کونے ہر بندے دی پکارے ہر بندے دی صدائے اللہ دنیا نو بڑھائے اللہ ہی نے کائنات دا نظام چلائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین نماز پڑھیا کر نماز دے ترجمے تے بھی غور
غور کریا کر نماز پڑھیا کر سونیا ویرا اپنے وعدیاں دی پاسداری بھی کریا کر اللہ کو پھر دعا کر رہے ہیں تو نماز اندر اہدنا الصراط المستقیم اللہ جی میں تیرے کو دعا پیا کرنا مینوں صراط مستقیم تے چلا دے اللہ ایسا راستہ وکھا جیڑا راستہ صراط الذین انعمت علیہم نیکوکار بندیاں دا راستہ انعام یافتہ لوگاں دا راستہ اللہ تیرے نبیاں دا راستہ تیرے ولیاں دا راستہ صحابہ کرام دا راستہ اہل بیت والا راستہ وکھا دے انہاں لوگاں دے راستے تے چلا جنہ تے تو اپنا کرم کیتا ہے اپنا فضل کیتا ہے نماز سمجھ کے پڑھیا کر فیصلہ بادیا نماز تے غور کریا کر میں جملے جڑے پیا بولنا غیر المغضوب علیہم ولا الضالین اللہ سونیا انہاں لوگاں دے رستے تو بچا لے انہاں لوگاں دی مجلس تو بچا لے جڑے لوگ گمراہ ہو گئے جڑے لوگ بھٹک گئے دین تو دور ہو گئے آمین مولا میریاں دعاواں قبول فرما لے اللہ اکبر حضرات محترم دے بعد اللہ دے قرآن دی تلاوت کر دیو جتھوں مرضی پڑھ لو قرآن دا ترجمہ بھی یاد کرو چلو تواڈی آسانی واسطے اللہ اکبر سورہ اخلاص پڑھ لو فضائل بھی بڑے نے تے ترجمہ بھی بڑا سونا ہے اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر محبوب اعلان کر دیو قل هو اللہ احد محبوب دنیا والوں پیغام سناؤ اللہ ایک ہی ہے اللہ ایک ہی ہے اللہ دا کوئی شریک نہیں اللہ کائنات دا پالنار ایک ہی ہے اللہ ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں اللہ ایک ہی ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے اللہ اکبر بے نیاز یعنی اللہ تعالیٰ نو کسے دی کوئی مجبوری نہیں اللہ نو کسے دی کوئی پریشانی نہیں اللہ اکبر اللہ کسے دے تابع نہیں ہے اللہ اپنی مرضیاں کرنے والا اپنی مرضیاں چلان والا ایتھے لوگ پیچھیر بول دے نے ایتھے لوگ گلاں کر دے نے خدا کا پکڑا چھڑائے محمد محمد دا پکڑا چھڑا کوئی نہیں سکدا وہ اللہ دے بندے اپنی نماز تے غور کر اپنے عقیدے تے غور کر قرآن دے ترجمے تے غور کر اور اپنے جناب اللہ اکبر بولاں تے غور کر اللہ الصمد اللہ بے نیاز ہے ہاں میرے نبی دی سفارش منی جائے گی ہاں میرے نبی دی عظمت بڑی آل ہے ہاں میرے نبی نال اللہ نو پیار بڑھائے پر ان مقابلے نہ کرایا کر اے ناخ محمد دا خدا کا پکڑا چھڑائے محمد اور محمد دا پکڑا چھڑا کوئی نہیں سکدا وہ نہیں اللہ دیا بندیا اللہ جو کرنا چاہے کرم تے قادر ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد اللہ کسی بھی کیوں پیدا ہویا ہے تے نہ اللہ نے کسی نو پیدا جناب یعنی اللہ دی اولاد بھی کوئی نہیں اور اللہ دے ماپے بھی کوئی نہیں اللہ اکبر حضرات محترم توجہ فرمانا لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ دا کوئی ثانی نہیں جے اللہ دا کوئی ہم پلہ نہیں جے اے جننے جبیاں کبیاں والے تانوں آندے نے اسی وڈیرے آ اے جنیاں نو تسی جناب پوجا پاٹ جنہاں دی کر دیو اے جڑے ہندو بتاں نو پوجی جاندے نے اے جڑے یہودی اللہ دے نبیاں نو اپنا الہ بنائی بیٹھے نے اے جڑے عیسائی عیسیٰ علیہ السلام نو اپنا الہ بنائی بیٹھے نے اے جڑے لوگ حجراں تے شجراں تے قبراں دے پجاری بنے بیٹھے نے وہ اللہ دیو بندیو جتنے نبی دنیا دے اندر آئے نے اے جملہ سمجھان واسطے آئے نے اے پیغام پہنچان واسطے آئے جے جڑا اے صورت پیغام پی دیندی ہے ہر نبی دا منہج اللہ دی توحید بیان کرنا ہر نبی دا اللہ اکبر آ کے پیغام دینا اللہ دی توحید دا بیان سی اللہ اکبر مولا کریم میرے نبی دے بارے اعلان فرما رہے نے وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا میرے نبی آئی لوگاں نو اللہ وال بلان واسطے سن اللہ اکبر ترجمے تے غور کرنا ترجمے تے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ نالے اللہ الصمد اچھی شان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا لا الہ الا اللہ دیوین گا
ملکاں دا والی تو سب تے تیری شاہی باقی ہر شے فنا باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا قل هو اللہ احد نالے اللہ صمد اونچی شان والیا اللہ اکبر توجہ کرنا نماز جناب پڑھ دے پہ قیام مکمل ہو گیا اللہ اکبر رفع دین کیتا ہے تے جناب بندہ رکوع دے اندر چلا گیا اینج اللہ دے رسول اینج انگلیاں نو نہ بہتا کھلار دے تے نہ بالکل بینڈ کر لیں دے اینج میرے پاک نبی اپنے جناب گوڑیاں دے اللہ دے رسول ہاتھ رکھ کے انج کمر نو سیدھا بالکل جھکا کے بڑے اطمینان دے نال حتی تطمئن قائما اللہ اکبر حتی تطمئن راکعا قیام کر دے تے بڑے اطمینان دے نال رکوع کر دے تے بڑے اطمینان نال انج میرے نبی رکوع دے اندر جاندے تے صحابہ بیان کر دے میرے نبی پڑھیا کر دے سبحان ربی العظیم سبحان ربی العظیم اللہ اکبر پاک میرے اللہ دی ذات تے بڑی عظیم ہے میرے اللہ دی ذات سبحان ربی العظیم اللہ اکبر اے بھی جملے ثابت نے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی یہ بھی جملے پڑھے جا سکتے نے اللہ دی ذات پاک ہے اے میرے اللہ تو پاک بھی ہے تو تعریفاں والا بھی ہے اللہ میرے گناہ معاف کر دے اللہ میرے عیباں معاف کر دے اللہ اکبر نماز دے اندر جملے رکوع دی حالت اندر اللہ دے نبی پھر رکوع تو سر اٹھان دے پھر رفع دین کر دے اور حضور فرماتے سمی اللہ لمن حمیدہ سمی اللہ لمن حمیدہ سن لئی اللہ نے اپنے بندے دی صدا جو اللہ دے بندے نے اللہ دی تعریف بیان کی دیئے اللہ نے سن لئیے کیونکہ اللہ سن والا اللہ سمیع بصیر ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی اللہ دیاں تعریفاں ہو رہی نے اللہ دیاں حمداں بیان کیتیاں جا رہی نے سمجھیا کر نماز نو سمجھیا کر اللہ اکبر ربنا ولک الحمد اللہ میریاں دعاواں قبول فرما لے اللہ مہربانیاں فرما دے حمدن کثیرن اللہ میں تیریاں حمداں کرنا کثیر تعداد اندر کرنا طیبا مبارکن فی اللہ سونیا تیری ذات پاک اللہ اکبر تیریاں صفتاں بڑیاں کمال والیاں برکت والیاں تیریاں ذاتاں اللہ اکبر توجہ کرنا غور کرنا اللہ دی ذات پاک ذات ہے اللہ دی ذات برکت والی ذات ہے اللہ دیاں تعریفاں ہو رہی نے مالک و خالق دیاں تعریفاں ہو رہی نے پھر جناب اللہ اکبر کہہ کے میں پچھلے جمعے میں دسیا سی جدوں جانا ہے سجدے دے وال تے پہلے اپنے ہاتھ زمین تے رکھنے نے گوڈے پہلے زمین نال نہیں لانے ہاتھ زمین تے رکھ کے اللہ دے رسول جدوں سجدہ کر دے پیچھے اپنی انگلیاں نو این کر کے جناب بیت اللہ رخ جناب این میرے پاک پیغمبر این انگلیاں نو بینڈ کر لیا کر دے اور پیچھوں پیر ملا لیا کر دے ٹخنے نال ٹخنے ملا لیا کر دے اللہ اکبر اللہ دے رسول سجدے دی حالت اندر کمر نہ بہتی چکی ہوندی تے نہ بہتی چکی ہوندی اے جڑیاں کونیاں نے اے بھی اٹھائیاں ہوندیاں ہاتھ کندھے دے برابر یا کنا دی لو دے برابر رکھے ہوندے اللہ دے نبی سجدے دی حالت دے اندر نے سجدے دی حالت اندر تے میرے نبی پڑھ دے اللہ اکبر اللہ دے رسول سجدے دی حالت دے اندر اللہ دی بارگاہ دے اندر التجا کر دے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی اللہ سونیا اے کائنات دے ربا تیری ذات بڑی اعلی ذات ہے اللہ سونیا تیری ذات پاک بھی ہے تے بلند و بالا بھی ہے اللہ اکبر پڑھیا کر نماز اور سجدے دی حالت اندر جدوں جائیں یہ دعا کم از کم 3 مرتبہ زیادہ جنی مرتبہ ہو سکے پڑھیا کر اللہ اکبر کثرت نال پڑھیا کر اللہ دی بارگاہ دے اندر ترجمہ ذہن اندر ہوے تے بندہ نماز دے جناب سجدے دی حالت اندر ہوے جان دے ہو جدوں بندہ سجدہ کردا ہے سجدہ نبی پاک علیہ السلام نے اعلان فرمایا حضور فرماندے نے جدوں ابن آدم سجدے دی حالت اندر ہوندا ہے تے جڑا شیطان ہے اونوں ویکھ کے دور نس جاندا ہے تے پٹن لگ جاندا ہے رون لگ جاندا ہے بڑے وا بیلے کردا ہے آندا ہے انسان چنگا رہ گیا ابن آدم چنگا
سنگا رہ گیا، اینو اللہ نے حکم دیتا ہے میرے سامنے سجدہ کر، اے سجدہ کرن لگ گیا ہے، اے جنت لے گیا ہے، تے میں سجدے تو انکار کر کے آگ دا ایندھن بن گیا وا، جہنم دا بالن بن گیا وا۔ اللہ اکبر، یعنی سجدہ کرنے والا جنت اندر جائے گا۔ اور اگلی گل سنو، حدیث پاک اندر آندا ہے حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی فرماندے نے ایک دن میں نبی پاک علیہ السلام دے کول اکثریت اللہ دی خدمت دے اندر وقت گزاردا سی، میں نبی پاک علیہ السلام دی خدمت اندر حضور نماز تہجد پڑھیا کر دے، میں وضو واسطے پانی دے آندا، آپ دی خدمت کریا کردا۔ ایک دن اللہ دے رسول فرمان لگے اللہ اکبر، وہ اللہ دے بندیاں بچے سن، جے چھوڑی عمر دے بچے سن، تے کہن لگے نبی پاک نے فرمایا آج مانگ میرے کول کی منگنا چاہنا ہے، کار سوال کی سوال کرنا چاہنا ہے۔ اللہ اکبر، واہ میرے نبی دیا صحابیہ، واہ تیریاں قسمتاں تے تیریاں سوچاں تو صدقے جاواں، آج ساڈے ورگے نوں گل کیتی جائے اسی کوٹھی دا سوال کران گے، گڈی دا سوال کران گے، بلڈنگ دا سوال کران گے، کاروبار دا نوکری دا سوال کران گے۔ اللہ اکبر، حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ کیا گیا مانگ کی منگنا ہی، کہندا اللہ دے نبی اگر کوئی شے دینا ہی چاہندے ہو تے جنت چپنا گوان لے دیو، جنت چپنا مینوں گوان لے کے دے دیو۔ نبی پاک مسکرائے فرمایا کوئی ہور کچھ مانگ لے، نہیں اللہ دے نبی مینوں ایو ہی چاہیے، جنت دے اندر تہاڈا ہمسایا بننا چاہنا، جنت دے اندر تہاڈا دیدار کرنا چاہنا، کڈی پیاری خواہش، کڈی پیاری تمنا ہے۔ اللہ اکبر، حضور فرماندے نے پھر انج کر، اللہ انشاءاللہ مینوں دے گا جنت اندر میرا ساتھ، مگر ربیعہ گل سننا انج کرنا ہے، سجدے کثرت نل کرنے نے، سجدے کثرت نل کر کے میری مدد تو اس معاملے کرنی تاکہ آسانی نہ تینوں میرا ساتھ مل جائے۔ اور سجدے کریا کر کثرت دے نال، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، اے بھی پڑھو نہ تھے سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، اے بھی دعا پڑھو، اللہ دیا تعریفاں بیان کرو، مولا راضی ہو جائے گا۔ سجدے تو اللہ دے رسول سر اٹھان دے، اللہ اکبر کہیں دے، سجدے دی حالت دے اندر میرے نبی نے قرآن مجید پڑھن تو منع فرمایا ہے، اللہ دے رسول بیٹھ جان دے جناب، اللہ اکبر جلسہ استراحت دے اندر اللہ دے نبی دو سجدیاں دے درمیان بیٹھیا کر دے، اپنے دونوں ہاتھ اپنے گوڑیاں تے رکھ کے ایک پیر دے اوتے بہ جان دے اور دوسرا پیر این کر کے سیدھا کھڑا کر لیں دے، انگلیاں دیاں ٹیڑیاں کر کے بیت اللہ رخ اللہ دے نبی بیٹھ جان دے۔ ایتھے بھی میرے نبی دعا پڑھیا کر دے، پچھلے جمعے بھی میں دسی سی ایک دعا تے ہے اللہم اغفر لی ورحمنی وعدینی وعافینی ورزقنی، اے دعا بھی نبی پاک علیہ السلام نے پڑھی، بڑیاں پیاریاں دعاواں نے، اللہم اغفر لی، اللہ مینوں معاف کر دے، ورحمنی وعدینی وعافینی ورزقنی، اللہ اکبر، اللہ سونیا مینوں عافیت عطا کر، اللہ مینوں روزی عطا کر، اللہ میرے تے رحم فرما دے۔ دعا بڑی پیاری، اور اے بھی دعا صحیح بخاری تو ثابت ہے، دو مرتبہ اللہ دے رسول کہندے رب اغفر لی، رب اغفر لی، اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے۔ اس گل تے غور کر فیصل آبادیہ، او میرا نبی معصوم لن الخطا ہے، ہر نماز اندر میرا نبی آندا ہے اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے۔ کدی تم یہ گل سوچیے، کدی تم یہ سوال کیتا ہے دن بھی گناہ دے اندر اور رات بھی گناہ دے اندر معافیاں منگیا کر، استغفار کریا کر اللہ دے کولو، اللہ اکبر، توجہ کرنا۔ اے دے بعد اللہ دے رسول دوسرے سجدے دے اندر اللہ اکبر کہہ کے چلے جاندے اس انداز دے نال، اور حضور پھر پڑھ دے سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، اللہ اکبر۔ دعاواں پڑھو کثرت نال، اللہ نو مناؤ۔ پھر اللہ دے رسول دوسرے سجدے تو بعد اٹھن تو پہلا دوسری رکعت واسطے اللہ دے نبی پہلے طرح ہی بیٹھ جاندے، جویں 10 جلسہ استراحت دو سجدیاں دے درمیان بیٹھ دے، اون جی اللہ دے رسول ایک باری تسلی نال بیٹھ جاندے تے بیٹھ کر کے جدوں ہر جوڑ اپنی اپنی جگہ تے چلا جاندا، پھر اللہ دے رسول ہاتھ زمین تے رکھ دے تے اللہ دے رسول اٹھ پیندے دوسری رکعت واسطے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کرنا، تے اللہ دے رسول تشہد دے اندر آندے، اللہ اکبر، این گوڑے سیدھے کر کے
ایک پیر جڑا جناب درمیانی تشہد ہے اون دے تین جی بہنا ہے جویں دو سجدیاں دے درمیان بہنا ہے تے جڑا آخری تشہد ہے او دے اندر جڑے پیر دے اوتے بیٹھنا ہے اس پیر نو ذرا باہر کر دینا دوسرے پیر وال تے پیر دوسرا جڑا ہے اونوں سجے پیر نو سیدھا ہی اسی طرح رکھنا ہے اللہ دے نبی بیٹھ جاندے سمداد دے نال تے میرے نبی تشہد دے اندر پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات اللہ اکبر نماز محمدی بیان پیا کرنا اللہ دی توفیق و رحمت دے نال اہل حدیث تینوں نماز شافعی دی دعوت نہیں دیندا نماز حنفی دی دعوت نہیں دیندا نماز مالکی دی دعوت نہیں دیندا اپنے بزرگ دی گل نہیں کردا اپنے مفتی دے ول نہیں بلاندا میں اللہ دے رسول دی نماز پیا بیان کرنا نماز محمدی بیان پیا کرنا نماز نبوی بیان پیا کرنا پاک پیغمبر دی نماز پیا بیان کرنا کیونکہ اللہ فرماتے نے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وآتوا الرسول نماز پڑھنی ہے زکات دینی ہے میرے نبی دی اطاعت کرنی ہے نماز میرے نبی دے طریقے دے مطابق اللہ اکبر حضرات محترم صلو کما رأیتمونی اصلی میرے نبی پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات جدوں تسی تشہد اندر بیٹھ جاؤ سونے ہوئے دعا کرنی ہے دعا اے جناب کلمات پڑھنے پتہ ہے کی کہہ رہے التحیات للہ والصلوات والطیبات اللہ جی میریاں بدنی عبادتاں میریاں قولی عبادتاں اور میریاں مالی عبادتاں اللہ ساریاں تیرے واسطے ہی نے اللہ اکبر قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ سونیا اللہ فرمان دے محبوب اعلان کرو بے شک میری نماز اور میری قربانی میرا جینا اور میرا دنیا تو چلے جانا سارا اللہ واسطے نماز بھی اللہ واسطے عبادت اللہ واسطے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اے سونیا محبوبہ اللہ دیاں توڑے تے سلامتیاں ہون اللہ دی طرفوں برکتہ نازل ہون اللہ اکبر السلام علینا وعلی عباد اللہ الصالحین اللہ میرے تے بھی سلامتیاں نازل کر دے تے اہل امام تے دیکھو کارا تے بھی سلامتیاں نازل کر دے اشہدو اللہ الہ الا اللہ واشہدو ان محمدن عبدہ ورسول اللہ میں گواہی دینا وا تیرے علاوہ کوئی الہ نہیں تیرے علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ سونیا میں گواہی دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم تیرے آخری نبی تیرے پیغمبر تیرے بندے اور تیرے رسول نے پھر اللہ اکبر حضرات محترم اگر درمیانی تشہد ایتھے اٹھ جانا ہے درود بھی پڑھیا جا سکتا ہے ثابت حدیثاں وچوں تے اگر آخری تشہد پھر تسلی نال بیٹھ کے پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر حضرات محترم تشہد کے اندر جدوں اللہ دے رسول بیٹھ دے ایک مسئلہ میں یاد آ گئے اللہ اکبر اللہ دے رسول اینج گوڑیاں تے ہاتھ رکھ لیندے اے ہاتھ سیدھا رکھیا ہویا ہے تے اے جڑا ہاتھ نبی پاک دا سجا ہاتھ اللہ دے نبی انہاں انگلیاں نو اینج کر دے اور اے شہادت والی انگلی اللہ دے رسول نماز دے اندر حرکت اندر رکھیا کر دے انہوں اٹھاندے رہی دے اللہ دے رسول اس انگلی نو بار بار حرکت دے اندر لے کے آن دے میرے نبی پورے تشہد دے اندر اس انداز نہ کر دے اور درود پڑھنا درود اللہ سونیا میرے نبی تے رحمت فرما دے سلامتیاں عطا کر جویں تو جناب میرے نبی تے بھی سلامتی عطا کر میرے نبی دی آل تے بھی رحمت کر جویں حضرت ابراہیم تے انہاں دی آل تے رحمت کیتی انکا حمید مجید اللہ تعریفاں تیریاں نے تو بزرگی والا ہے تو عظمت تے شان والا ہے اللہ برکت عطا کر میرے پاک نبی نوی اور میرے نبی دی آل نوی جویں جناب ابراہیم تے انہاں دی آل تے برکت تو عطا کیتی انہاں نو اللہ تو رحمت والا اللہ تو عظمت والا بزرگی والا تعریفاں والا اللہ اکبر حضرات توجہ کرنا اے دے بعد سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرما دیا نے اللہ دے رسول ایک دعا بڑی کریا کر دے سن اس دعا اندر میرے نبی پناہ طلب کریا کر دے اللہ دے رسول فرما دے اللہم انی اعوذ بک من عذاب
القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات اللهم إني أعوذ بك من المحسم والمغرم اللہ سونیا مینوں اپنی پناہ وچ لے لے عذاب قبر تو بچا لے نماز پڑھنی ہے اس انداز نال پڑھنی ہے اور ترجمہ دین اندر بٹھا کے اللہ نے گلاں کرے اللہ جی مینوں بچا لے عذاب قبر تو اللہ مینوں بچا لے جہنم دیاں انگاریاں تو اللہ مینوں بچا لے موت و حیات دے فتنیاں تو اللہ مینوں بچا کے رکھی دجال بے ایمان دے شر دے کولوں بچا کے رکھی اللہ مینوں گناہاں تو پاک کر دے اور مینوں اللہ سونیا کہنا تے ربا گناہاں تو ہی بچا لے اور مقروض ہون تو ہی قرض دار ہون تو ہی بچا لے اللہ اکبر قرضے والے کام تو ہی مینوں بچا لے اللہ اپنی جناب دے وچوں مینوں عطا کر اور نبی پاک دے صحابہ بیان کر دے نبی پاک نے دعا نبی پاک نے اپنے صحابہ نو انج سکھائی سی جویں قرآن دی آیتاں سکھائیاں جاندیاں نے فیصلہ بادیو پڑھیا کرو دعا اور نبی پاک حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے رہے اللہ دے نبی نو میں حضرت ابو بکر نے فرمایا سونیا کوئی ایسی دعا دسو نا دعا کہ اللہ مینوں معاف کر دے اللہ میری نماز قبول کرے جنت مل جائے کوئی نماز دے اندر تشہد اندر پڑھ والی کوئی دعا دس دیو اللہ دے نبی نے دعا دسی اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک ورحمنی انک انت الغفور الرحیم اللہ سونیا اے دے پتہ ہے سی کی کہ اللہ جی اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا اللہ جی میں اپنی جان تے بڑے وڈے وڈے ظلم کیتے نے میں اپنی جان نال بڑیاں وڈیاں وڈیاں زیادتیاں کیتیاں ولا یغفر الذنوب الا انت اللہ تیرے علاوہ کوئی نہیں جڑا میری نہ خطاواں معاف کر دے وے جڑا میرے نال درگزر کرے ولا یغفر الذنوب الا انت فاغفر لی اللہ مینوں معاف کر دے فاغفر لی مغفرتا من عندک اللہ میرے گناہ معاف کر اللہ میری خطاواں معاف کر مغفرتا من عندک ورحمنی اللہ میرے تے رحم کر دے اللہ میرے تے کرم کر دے انک انت الغفور الرحیم اللہ تو ہی بخشن والا ہے تو ہی رحم کرن والا ہے اللہ اکبر اے وی دعا جائے دے اے وی دعا پڑھیا کرو رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ مینوں توفیق دے میں نماز پڑھدا رہاں اللہ میری اولاد نو توفیق دے نمازاں پڑھ دے رہن رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا اللہ میری دعاواں قبول کر لے میری انتجاواں قبول کر لے ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی اللہ جی مینوں بھی معاف کر دے میری امی نو بھی معاف کر دے مینوں بھی معاف کر دے میرے ابو نو بھی معاف کر دے اللہ اکبر ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ مومناں نو معاف کر دے سارے نو حساب والے دن معاف کر دے اللہ چھٹکارے دے دی دعا کریا کر جدوں ترجمہ تیرے ذہن اندر ہوئے گا پھر تیرا خیال ارے پرے نہیں جائے گا میرے نبی دی سنت دے مطابق نماز پڑھ طریقہ مصطفیٰ دا اپنا اللہ دے رسول پھر سلام پھر دے السلام علیکم ورحمت اللہ اللہ دے نبی پہلے سجے پاسے پھر کھبے پاسے السلام علیکم ورحمت اللہ اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اس انداز نال میرے نبی نماز مکمل فرما لیں دے ہائے میں قربان جاواں میرے نبی دے انداز تو نماز پڑھیے اللہ دی بارگاہ دے اندر اللہ دی عبادت کیجیے پھر اللہ دے رسول فرمان دے 3 مرتبہ استغفر
استغفر اللہ کیوں؟ اللہ جے کوئی کمی رہ گئی ہے تو معاف کر دے، جے کوئی کمی رہ گئی ہے تو مہربانی کر دے۔ فیصلہ بادیو نماز پڑھو اس انداز نال، اللہ دی قسمیں جے نماز پڑھ کے فارغ ہو گے اللہ تنوں گناہاں تو فارغ کر دے گا، اللہ تنوں عیباں تو پاک کر دے گا۔ پر نماز حضور دی سنت دے مطابق اور اللہ دی توفیق و رحمت نال، اللہ دے فضل دے نال، میرے پیغمبر دی صحیح نماز جو قرآن و سنت کو لبی ہے، اللہ دی توفیق نال وہابیوں کو لبی، اللہ دی توفیق نال ساڈے کول نماز محمدی موجود ہے، تانو تشریح نہیں۔ او بھائی نماز محمدی پڑھیا کرو، او بھائی نماز نبوی پڑھیا کرو، او اللہ دے بندو میرے نبی جی نماز پڑھیا کرو، میرے پیغمبر نے جویں پڑھی سلو کما رأیتمونی اصلی، میرے پاک پیغمبر طرح نماز پڑھا۔ میں کیوں نہ اپنی جماعت تے فرمان کراں، میں کیوں نہ اپنے مسلک دی ترجمانی کراں؟ اللہ دی توفیق نال ایک مسئلہ بھی ایسا کوئی نہیں جڑا صحیح حدیث وچ موجود ہوے تے اہل حدیث ہو دے تے عمل نہ کر، ایک مسئلہ بھی ایسا کوئی نہیں، لے آؤ کوئی ایسی حدیث ہوئے قرآن صحیح حدیث میرے پیغمبر تو ثابت ہو دے تے عمل نہ کر دے ہو، یہ فوری عمل کر دے۔ مسلک عقیدہ ہونا چاہیے۔ اللہ اکبر، توجہ کرنا لوگ گل میں نہ لفظاں تے پھر مکان لگا جا۔ اللہ اکبر، میں تے اس بات دا اعلان کردا پھرنا، جگہ جگہ تے پیغام دیندا پھرنا اس بات دا بڑی محبت اور بڑے پیار دے نال۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا کہ میرا مسلک پاسے دا سونا ایت میں ازمایا اے، قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا اے، جیویں میں اپنا۔ اور میرا ایک دعویٰ سن لو اللہ دی توفیق و رحمت دے نال، میرے مسلک تے کوئی بھی انگلی نہیں اٹھا سکدا، جیڑا بھی اسی عمل کرانگے ساڈا بچہ بھی دکھلا سکدا، او ساڈا بچہ بھی دکھلا سکدا۔ اور ہر کوئی ادھر آ رہا ہے جیویں الیاس مدنی آیا ہے، قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا ہے۔ اور اللہ دے ولیاں نو من دیاں پر مراداں منگن تو سنگ دیاں، چرسی بنگی مجاور جو ہون راؤ نا دے نہ لنگ دیاں، راؤ نا دے نہ لنگ دیاں، راؤ نا دے نہ لنگ دیاں۔ اسی نہیں من دے ولیوں نانو جنہ شرم و حیا چالایا اے، قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا اے۔ اور رفع دین اسی کرنے آقا میرے بھی کر دے رہے، منع کر گئے جے آقا میرے پھر تین امام کیوں کر دے رہے؟ تین میں پچھلے جو میں دسیا سی نا، تین امام کر دے رہے، پیر عبدالقادر جیلانی بھی کر دے رہے، پھر تین امام کیوں کر دے رہے؟ اور پیر جیلانی بھی ایکم کیتا وچ ہنیاں دے آیا اے، قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا اے۔ اور مظلوم صورت فاتحہ دے نال کی پہ ظلم تسی کر دے ہو، فرضی نمازاں دور دی گلے جنازے وچ بھی نہیں پڑھ دے ہو، جنازے وچ بھی نہیں پڑھ دے ہو۔ نماز نہیں ہوندی فاتحہ باجوں میرے آقا نے فرمایا اے، قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا اے۔ اللہ رب العالمین فرماندے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ جتنے مسئلے اختلاف ہے آؤ قرآن و سنت کو حل لئیے انہاں دا تے فیصلہ کریے، روڑا پان دی لوڑی کوئی نہیں۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔